أما بعد، أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قد جاءكم من الله نور. صدق الله مولانا العظيم. قال الله تبارك وتعالى في شأن رسولنا مخبرا وآمرا: إن الله وملائكته يصلون على النبي: يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللہ رب العزت دی حمد اور اس دے پیارے محبوب صلی اللہ علیہ وسلم دی ثنا تو بعد انتہائی واجب الاحترام قابل قدر محترم مکرم محتشم معزز سامعین حاضرین تمام احباب دی خدمت عالیہ دے اندر انتہائی مؤدبانہ سلام عقیدت و محبت تو بعد ارباب فکر و دانش صاحبان ذوق سلیم احباب فضیلت و علم برادران اہل سنت ادب خردگان نگاہ محبت بادا کشاں خم خانہ مودت حضرات گرامی قدر اج دی روح پرور تقریب سعید جڑی کے انعقاد پذیر ہے جس دے اندر تسی تے میں سب شریکاں شیخ الخطباء پیر طریقت رہبر شریعت نور المشائخ فخر الخطباء حضرت علامہ صاحبزادہ پیر سید فیض الحسن شاہ صاحب تنویر رحمت اللہ تعالی علیہ آپ دے سالانہ عرص پاک دے موقع دے سالانہ محفل میلاد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دل دیاں گہرائیاں چھوں خطیب با کمال زینت بزم عارفاں وارث مسند عاشقاں خطیب اسلام خطیب پاکستان حضرت علامہ صاحبزادہ پیر سید احمد کمال شاہ صاحب ویاز زید اشرفکم آپ دا اور آپ دے شہزاد گان صاحبزادہ سید طلحہ شاہ صاحب صاحبزادہ سید طاہا شاہ صاحب صاحبزادہ سید علی شاہ صاحب انہاں دا ممنونہ انہاں نے حکم فرمایا تعمیل ارشاد کر دیو ہیں تواڈی خدمت حاضراں سٹیج علماء و مشایخ نال بھریا پیا ہے جلسیاں تے پورے پاکستان وچ جائید ہے باہر وی انہاں ملکاں وچ گئے ہاں لیکن ایمانداری والی گل ہے کہ اے سٹیج واحد سٹیج ہے مدرسیاں تو ہٹ کے تھے تے سلسلہ ہوندہ ہی ہے نا کسے ذاتی شخصیت دے سٹیج تے یہ پہلا سٹیج ہے جس سٹیج تے علماء و مشایخ کثیر تعداد نہ تشریف فرماؤں دے کدرے خطیب پاکستان علامہ منشاہ رحیمی جیسے
خطیب کدھر پیر طریقت رہبر شریعت فخر السادات حضرت علامہ صاحبزادہ پیر سید محمد شاہ صاحب ہمدانی خطیب پاکستان حضرت علامہ محمد رمضان نوری خطیب اسلام حضرت علامہ قاری سلیم چشتی اور دیگر علماء کرام مشائخ اعظم سارے میرے سر دے تاج نے میرے تو سینئر نے اللہ انہاں دی زندگیاں وچ برکتاں عطا فرمائے تسی ایک واری گج کے نواز سے دعا کر چڑھو آمین کہہ دیو حضرات گرامی قدر اللہ رب العزت دے پاکیدہ کلام چو ایک آیت مقدسہ دے کچھ حصہ میں پڑھی ہے رب کائنات دے ارشاد گرامی رب فرما دے قد جاءکم من اللہ نور شاہ صاحب کی اللہ سارے علامہ صاحب دیگر مروڑ تو مہربان سارے علماء میرے سرہ دے تاج نے انہاں دی عظمت نو سلام کر دیا ہے تو انہاں چند گلنا کرنا چاہنا رب فرماندا ہے قد تحقیق جاءکم من اللہ نور تحقیق تواڈے ول آیا اللہ ولوں آیا نور کی آیا ہر بندہ نہ بولے جا عقیدہ ہے کہ نور آیا بول سکتا ہے ہر بندے نو اجازت ہی نہیں ہے سمجھ وچ بولن دی ساڈے افسران بالا اللہ انہاں دی عمرہ دراز کرے تشریف فرمانے رب دی عزت و جلالت دی قسم ہے رب دا ارشاد گرامی کتنا حسین ہے رب دا انداز حسین دیکھو اللہ دا حسن کلام دیکھو توجہ کرے جے ایمان تازہ ہو جائے گا رب نے کتنے حسین انداز دے نال فرمایا قد اگے جاءکم جاءت مد گھبراؤ نا قد اگے مد من اللہ اتے شد پہلے قد پھر مد پھر شد رب نے فرمایا کائنات والیو دھیان کریا جے میرا یار بڑی شد و مد نال آ رہا جے کائنات والیو دھیان کریا جے میرا یار بڑی شد و مد نال آ رہا جے کھڑے تاجدار نے قرآن دی آیت ترجمہ کیتا کھڑی دے تاجدار درد دشن چرونی کشمیر عارف کڑی میاں صاحب رحمت اللہ تعالی علیہ آپ قرآن دی آیت پڑھ دیں قد جاءکم من اللہ نور یا ایہا الناس قد جاءکم برہان من ربکم وانزلنا الیکم نورا مبینا قرآن دی آیت دا ترجمہ اپنے انداز کھڑی دے تاجدار اپنی انداز قرآن دی آیت دا ترجمہ کر دینا پروا دین اوے زیراں آقا شان تیری وچ آیا آما لوکا اوے خبر نہ کائی تے خاصا رمضان پایا رب نے فرمایا میرا نور تواڈے وال آ گیا بارہ ربیع الاول شریف رات دا آخری کنارہ صبح دا پہلا کنارہ رات جا رہی ہے صبح آ رہی ہے کائنات دے تاجدار
دی تشریف آوری ہو رہی ہے، ہر پاسے خوشیاں دا اظہار، ہر پاسے مسرتاں دا اظہار، زمین والے بھی خوش نے، آسمان والے بھی خوش نے، مشرق والے بھی خوش، مغرب والے بھی خوش، شمال والے بھی خوش، جنوب والے بھی خوش، فرشی بھی خوش، عرشی بھی خوش، فرشی بھی خوش، عرشی بھی خوش۔ تے عالم کی میرا بھی دان کہندا انج کر کے کہہ دیاں کہ فرش پر بھی ہوا ذکر صلی اللہ، فرش پر بھی ہوا ذکر صلی اللہ، عرش پر بھی ہوا چرچا سرکار کا، ہر طرف سج گئی محفل مصطفیٰ، ہر طرف سج گئی محفل مصطفیٰ، ہر طرف یا نبی یا نبی ہو گئی، ہر طرف سج گئی محفل مصطفیٰ۔ مل کے کہہ لو ہر طرف سج، کدھر آستانہ آلیا پیسے تنویر دے محفل سجیے، کدھر ہارون آباد دے اندر اے محفل سجیاں، اے پوری زمین تے محفل سجیاں ہویاں نے، لوگ کہی جا رہے نے ہر طرف سج گئی محفل مصطفیٰ، ہر طرف سج، مل کے کوئی زبان کا موج نہ رہے، ہر طرف سج گئی ماں۔ تسی سارے بھی رل جاؤ تے بابا اے اہل سنت حضرت مولانا احمد دین صاحب تو اچھی آواز نہیں نکل سکتی، ماشاءاللہ حاجی صاحب کی بلا، حاجی محمد ابراہیم صاحب، مل کے کہہ لو ہر طرف سج گئی محفل مصطفیٰ، ہر طرف سج، ہر طرف سج گئی محفل مصطفیٰ، ہر طرف سج گئی محفل مصطفیٰ، ہر طرف یا نبی یا نبی ہو گئی، ہر طرف سج گئی محفل مصطفیٰ، ہر طرف سج گئی محفل مصطفیٰ۔ کائنات دے تاجدار دی تشریف آوری ہو گئی، ہر پاسے خوشیاں دا اظہار، ہر پاسے مسرتاں دا اظہار، کوئی کہہ رہا کائنات دا تاجدار آ گیا، توجہ، کوئی کہہ رہے ہیں کائنات دا تاجدار آ گیا، کوئی کہہ رہے ہیں کائنات دا مالک و مختار آ گیا، توجہ، کوئی کہہ رہے ہیں نبیان دا امام آ گیا، کوئی کہہ رہے ہیں رسولان دا سردار آ گیا، کوئی کہہ رہے ہیں پیغمبران دا پیشوا آ گیا، کوئی کہہ رہے ہیں غریبان دا حامی آ گیا، کوئی کہہ رہے ہیں یتیمان دا والی آ گیا، کوئی کہہ رہے ہیں گناہگاراں دی شفاعت کرنے والا آ گیا، کوئی کہہ رہے ہیں وقت ہاتھ مکڑے والا آ گیا، کوئی کہہ رہے ہیں بلیل دی زلفاں والا آ گیا، کوئی کہہ رہے ہیں مازاغ دے کجلے والا آ گیا، کوئی کہہ رہے ہیں ید اللہ دے ہتھاں والا آ گیا، کوئی کہہ رہے ہیں وما رمیتا اس رمیتا ولیکن اللہ رما دی شان والا آ گیا، کوئی کہہ رہے ہیں لم نشرح دے سینے والا آ گیا، کوئی کہہ رہے ہیں لا اقسم بھاذا البلد دی چال والا آ گیا، کوئی کہہ رہے ہیں سبحان الذی اسرا بعبدہ دی سیر والا آ گیا، کوئی کہہ رہے ہیں قد جاکم من اللہ دی پوری تصویر آ گئی، کوئی کہہ رہے ہیں رب دا حبیب آ گیا، کوئی کہہ رہے ہیں جگ دا طبیب آ گیا، آواز کی آن دی ہر طرف سج گئی ماں۔ اور جیڑی گل میں ہن کرن لگا رب دی عزت دی قسم ہے مینوں سرکار دے کرم تے اتنا مان ہے، میں دعوے نال کہنا جیڑی گل ہن کرن لگا جدے جدے چ سینے چ عشق رسول ہوئے گا انشاءاللہ انج گونج پا کے کہے گا میرے نال کی، کوئی کہہ رہا کائنات دا تاجدار آ گیا، کوئی کہہ رہا کائنات دا مالک و مختار آ گیا، کوئی کہہ رہا رب دا حبیب آ گیا، کوئی کہہ رہا دو جگ دا طبیب آ گیا، تے کوئی کہہ رہا، کوئی کہہ رہا توجہ، کوئی کہہ رہا دکھیاں دا سہارا آیا، دکھیاں دا سہارا آیا،
दुखियां दा सहारा आया दुखियां दा सहारा आया दुखियां दा मिलके कोई जुबान खामोश ना लुत्फ आएगा कोई कह रहा दुखियां दा खालिक दा प्यारा आया खालिक दा खालिक दा अरशे बरी दा तारा आया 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 होया बेड़ा पार सोना आया ते सज गए ने गलियां बाजार सोना आया ते सज गए ने गलियां बाजार सोना आया ते सज गए ने गलियां बाजार कोई सुबह खबर न लगी मिलके सोना आया ते सज गए ने सोना आया ते सज गए ने गलियां बाजार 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 सोना आया ते सज गए ने मिलके सोना आया मदनी आया मक्की आया हाशमी आया मतलबी आया काफ हाया आइन साद आया हामीम आइन सीन काफ आया नून ताहा आया यासीन मुजम्मिल आया मुजम्मिल मुदस्सिर आया बशीर ते नजीर आया सिराजुम मुनीर आया अज करना सबने दीदार सोना आया ते सज गए ने गलियां बाजार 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 मिलके कह लो कोई जुबान खामोश ना रवे सारे मिलके बाबा नु खड़िया करके हाथ बुलंद करके कह लो सोना आया ते सज गए ने मिलके कह लो मिलके माही आया सोना आया मक्की आया मदनी आया मदनी आया हाशमी आया मुतलबी आया काफ हाया आइन साद आया हामीम आइन सीन काफ आया यासीन नून आया ताहा सोना आया मुजम्मिल मुदस्सिर आया बशीर ते नजीर आया सिराजुम मुनीर आया अज करना सबने दीदार सोना आया ते सज गए ने गलियां बाजार सोना आया नारे रिसाले नारे हैदरी फैज़े तनवीर यार मुस्तफा हकानी से एक बारी मेल के पढ़ छोड़ो मेरा भी कलेजा ठंडा हो जाए उन रब दी इज्जत की कसम जड़ा होली बोले गज के रात बुलंद करके सोना आया ते सज गए ने गलियां बाजार
صرف تسی نہیں کہہ رہے، صرف میں ہی نہیں کہہ رہا، میرے آقا امام الانبیاء صلی اللہ علیہ وسلم مکہ شریف تو مدینہ شریف ہجرت فرما رہے، مدینے دے لوگاں نے بازاراں نو سجایا، مدینے دے لوگاں نے چھتاں نو سجایا ہے، فسائد الرجال والنساء فوق البیوت ینادونا یا محمد و یا رسول اللہ، اے مدینے دے لوگاں نے بازاراں نو سجایا ہے، پوچھیا کی گل ہے، مدینے دے لوگ بھی کہندے نے سونا آیا تے سج گئے نے گلیاں بازار، سونا آیا تے سج گئے نے گلیاں بازار، سونا آیا میں آیت پڑھی کد جا کو مل اللہ نور، یہ قرآن 14 سال پرانا ہے، قرآن 14 سال پرانا ہے، بابے نے فتوا لاتا ہے پرانی تقریر، میں کہا چل نویں صحیح، سونا آیا تے سج گئے نے دکھیاں دکھیاں دا سہارا آیا، دکھیاں دا سہارا آیا، دکھیاں دا انجنی انجنی گوج باگے، دکھیاں دا ان رب دی عزت دی قسم ہے جڑا ہولی بولے سرکار دی آمد دیاں گلاں کر رہے ہیں، دکھیاں دا دکھیاں دا دکھیاں دا خالق دا پیارا آیا، خالق دا خالق دا خالق دا خالق دا عرش بری دا تارا آیا، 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 ہویا بیڑا پار سونا آیا تے سج گئے نے گلیاں بازار، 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 اللہ مالے صالح دی توفیق عطا فرمائے یار.